ہاں جی بی بی جی، کداں لگا جی سوہرا پنڈ ویکھ کے؟ میں اپنا سوہرا پنڈ ویکھیا، بڑا چنگا لگیا۔ اوہ تے چنگا لگنا ای سی۔ اچھا۔ پر تہاڈے ولوں جیہڑیاں مٹھیاں یاداں اج میں لے کے چلی آں، مینوں ساری زندگی یاد رہن گیاں۔ میں ساریاں نوں دساں گی اوتھے جا کے کہ کنا عزت پیار تسیں سانوں دتا اے۔ کدی مینوں لگدا اے کہ ساڈی سوچ توں کتے پراں تسیں سانوں عزت مان دتا اے، بہت عزت پیار دتا اے۔ ایہہ ساڈا فرض سی۔ کلے بچے نیں، بیبیاں بھیناں نیں، اینا پیار کدی سوچیا ای نئیں سی وی ایہہ سانوں اینا ملے گا۔ اسیں سوچیا کہ اسیں 15-20 منٹ یا ودھ توں ودھ 1 گھنٹہ رکاں گے، بس جاواں گے تے رفلی فوٹواں کھچ کے آ جاواں گے۔ ساڈے توں ہلیا ای نئیں جا رہیا۔ ٹھیک اے۔ اینا بنھ لیا۔ ٹھیک اے بی بی جی، ایہہ تے اپنا ہو گیا نا پنڈ سہجوکے، جیہڑا کہ پاکستان بنن توں پہلے تحصیل ڈسکے دا پنڈ سی اور ضلع سیالکوٹ۔ ہاں جی۔ ٹھیک اے۔ اور تہانوں وی اس چیز دا پتہ ای ہوئے گا کہ جیہڑے اج دی جیہڑی چیمہ کمیونٹی، چاہے اوہ ست سمندروں پار، کینیڈا، امریکہ، جتھے کتے وی نیں، اوہناں دے جو لکڑ دادے سن، اوہ ایسے خطے توں بلانگ کردے سی۔ بزرگ سن، اوہ تہاڈے اپنے دادا جی، اوہ لوکل سن اوتھوں دی انڈیا دے، یا اوہ وی پاکستان توں گئے سن؟ ایہدے بارے کوئی پتہ؟ میرے دادا جی دا پنڈ، مطلب جتھے میں پیدا ہوئی سی، گوجرانوالہ، مڈیالہ پنیچاں دا سی۔ ایہہ وی مینوں ایہناں نے دسیا، مینوں تے ہن پتہ نئیں، میں بہت چھوٹی سی۔ اچھا۔ تے اوہ وی ویکھنا جا کے بیٹی نے، اوہ وی سانوں وکھا دینا۔ پہلاں ہن اپنے پاپا دا پنڈ وکھایا، ہن فیر اپنی ماما دے، اپنے نانکے وی لے کے جائے گی۔ ایہہ پروار مینوں بڑا چنگا لگا اے، پر سارے جیہڑے تسیں سانوں ملے او اگوں تے سانوں سمجھایا، وکھایا، پیار دتا، چاہ پانی، اینی سیوا، اینے پھل ساڈے سر دے اُتے سٹے۔ جی۔ اوہ پھل سارے اسیں نال لے کے چلے آں تے آہ زندگی اسیں سکھا کے رکھاں گے۔ ٹھیک اے جی، بہت شکریہ جی تہاڈی محبت دا، رب سوہنا تہانوں حیاتی دے، اور اسیں وی امید کرنے آں کہ نیکسٹ ٹائم تسیں اپنے پوتے پوتیاں نال وی آؤ۔ تسیں وی سارے ساڈے کول آؤ۔ جی، ضرور۔ تہاڈی ایسے طرح ای عزت پیار نال خدمت کراں گے۔ Thank you جی، شکریہ۔